السلام علیکم، کی حال چال جو جی؟ تہاڈا اپنا ویر متر نعیم نواں ولاگ لے کے آیا تے تہانوں اج دے نویں ولاگ دے بارے دسنے آں بھئی جیہڑا بندہ محنت کردا، اوہنوں محنت دا پھل جیہڑا اللہ پاک دیندا، ٹھیک اے نا۔ آ میں تہانوں کوئی چیز وکھاؤنا واں، چیک کریو ذرا تے فیر دسیو بھئی گل صحیح آ یا غلط وا۔ ایہہ ویکھو، ایہہ چیک کرو کنک، ٹھیک آ، ایہہ کنک چیک کرو، ویکھو ماشاءاللہ کڈی کڈی آ، کم سے کم وی تے 2 توں 3 فٹ تے ہونی آ، 3، 4 فٹ تک وی گئی آ، ٹھیک آ۔ تے ایہہ دوسری سائیڈ تے چیک کرو، ایہہ ویکھو، چیک کرو ذرا، کم 2 فٹ اینڈ 2.5 فٹ، 2.5 فٹ توں تھلے تے سٹا وی کمزور آ بالکل۔ چیک کرو ذرا، ایہہ ویکھو، ایہہ چیک کرو ذرا، ٹھیک آ۔ ایدھروں وی تہانوں وکھاؤنے آں۔ ایہہ چیک کرو ذرا سٹا۔ ٹھیک آ، نظر آؤندا جو کم دا کم وی گٹھ دا سٹا، ٹھیک آ۔ زمین وی اک وا، صرف وچ کھال پایا وا۔ ایہہ چیک کرو کھال، ایہہ کھال وا، کھال دے ایدھرلی سائیڈ تے زمین چیک کرو تے فصل ایہدی ویکھو، تے ایدھر چیک کرو تے فصل ویکھو۔ ایہہ زمین ایس زمین نالوں ماڑی سی، ٹھیک آ، موٹی زمین آہ سی جیہدا سٹا کمزور اے، ٹھیک آ۔ ایہہ اوہ سی جیہڑی ماڑی سی، یعنی کہ کرلاٹھی پیلی سی۔ تے صرف فرق کی اے، ایہہ جنہاں دی کنک آ، اوہناں نے زمین تے محنت کیتی، روڑی پائی، کھاد پائی، جو اوہناں کول سریا بنیا وچ پیلی دے رہے۔ ٹھیک آ، اوہدا پھل ایہہ ہویا بھئی ویکھو سٹا تے ماشاءاللہ کنک وی ویکھو پوری لگی ہوئی آ۔ تے ایہہ دوسری سائیڈ چیک کرو، چیک کرو کنی ورلی آ تے سٹا وی بالکل کوئی 2 انچی دا، 3 انچی دا۔ صرف پانی لا دتا تے آکھ دتا بھئی اللہ توکل۔ نہیں، اللہ تے توکل اودوں کرنی آ جدوں تہاڈے کول جانور وا، جانور دی رسی پھڑو، رسی کلے نال بنھو، فیر اللہ تے توکل کرو تے فیر پھل لبھدا۔ ٹھیک آ، تے محنت کیتیاں ای سب کجھ لبھدا، بغیر محنت توں نہیں۔ قسمت تہاڈی بالکل ٹھیک آ، قسمت جیہڑی آ اوہ میٹر کردی آ، لیکن محنت وی وچ رکھدی آ، ہیں۔ ٹھیک آ، ایہہ ویکھو زمین اک ای آ تے فصلاں ویکھ لو۔ فصل تے محنت کرو گے تے کجھ لبھنا وا، نہیں تے فیر ایداں ای آ، 10 من ہو گئے، 20 من ہو گئے۔ تے ایدھر ویکھو، چیک کرو سٹا، ماشاءاللہ، اللہ پاک نظرِ بد توں بچائے۔ ٹھیک اے، ایہہ جیہڑی کنک، ایہدا حساب ویکھ لو، ہیں۔ ایداں محنت کرو گے اپنی زمین تے، تے تہانوں پھل لبھو گا تے چنگی فصل ہوؤگی۔ ٹھیک آ، تے محنت کرو، کھاد پاؤ، روڑی پاؤ، جو حسبِ توفیق آ۔ ایہہ نہ ہووے بھئی صرف پانی لا چھڈیا تے اللہ دی سپرد۔ ٹھیک آ، تے محنت کرو۔ تے ویڈیو پسند آئے تے لائک کرو، شیئر کرو تے میرے چینل نوں سبسکرائب کرو تے دعاواں دے وچ یاد رکھو۔ ٹھیک آ، اللہ حافظ۔